وعلیکم السلام سر، ویوا موبائل پاکستان سے سحرش بات کر رہی ہوں۔ جاز کمپنی کے ٹاؤن سے رابطہ کیا، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ سحرش بولدی اے، سحرش؟ جی سر، سحرش بات کر رہی ہوں ویوا موبائل پاکستان سے۔ کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ اللہ دا شکر اے، ایویں تھوڑا جیہا بخار چڑھیا سی گرمی دی وجہ توں، تاں ٹھنڈا ہو گیا، نہا بیٹھا گرمی دے وچ تے اوہ فیر اوہ ٹھنڈ لگ گئی تے جسم گرم سرد ہو گیا سی تے خیر اے ہن۔ سر، تھوڑی سی معلومات دینے کے لیے رابطہ کیا ہے کمپنی کی جانب سے۔ اچھا۔ سنیے گا فائدے کی سہولتیں۔ جی، جاز کا یہ نمبر آپ کے استعمال میں ہے؟ آہو، تے اپنے ذاتی استعمال دے وچ اے کہ کرائے تے لیا؟ استعمال میں یا پہلے جو سر بات کر رہے تھے ان کے استعمال میں؟ اپنے استعمال چ، استعمال کرنے آں روز اسیں ایہنوں۔ آپ استعمال کر رہے ہیں یہ نمبر؟ آہو، آپ ای کرنے آں تے ہور گوانڈھیاں کرنا ای نمبر ساڈا تے آپ ای کرنا۔ دو سہولتوں کی معلومات دینے کے لیے رابطہ کیا ہے کمپنی کی جانب سے، سنیے گا، ٹھیک ہے؟ اچھا۔ پہلی سہولت ہے صحت کی، دوسری سہولت ہے حادثاتی تحفظ۔ اچھا۔ صحت کی معلومات ہے، غور سے سنیے گا۔ صحت دا ای تے معاملہ اے، صحت والی سہولت دیو سب توں پہلاں۔ کوئی ہور سہولتاں کیہڑیاں کیہڑیاں؟ ویاہ کوئی نہیں ہوندا پیا، اوہ سہولت کوئی نہیں؟ صحت کی سہولت ہے اور حادثاتی تحفظ کی سہولت ہے، ٹھیک ہے؟ اس توں علاوہ کوئی سہولت مطلب؟ ہاں۔ جی، بس ابھی فی الحال یہی دو سہولتیں ہیں، اگر اور کوئی ہے تو پھر اس کے بارے میں بتا دیں گے۔ نہیں، اوہ ہن دس چھڈو نا، اگوں فیر ہاں فون ای کوئی نہیں چکنا جے ہور سہولت سانوں کوئی نہیں لبھنی۔ ویاہ نہیں پیا ہوندا، 30 سال عمر ہو گئی اے اتوں۔ ٹھیک ہے، معلومات سننا چاہ رہے ہیں آپ؟ معلومات سننی اے، میری گل دا وی کوئی پا کرو نا، سچی مچی کہ مطلب میری گل کناں ریڑھے مار چھڈدے او، ویاہ نہیں ہوندا پیا، سہولت تہاڈی اپنا کم کر لیندے، ساڈے ماڑے بندے دی گل ای کوئی نہیں سندے۔ ہاں۔ ہاں ہاں۔ صحت نہیں ٹھیک رہندی، ویاہ the tension ہر ویلے سر دے اتے انج بھار، جیویں سر بھارا بھارا رہندا، اکھاں اگے نھیرا آئی جاندا، اٹھنا وا تے انج نا مطلب۔ ہاں۔ نہیں، خیال رکھن والی کوئی آوے تے خیال رکھے دی، انج اسیں ہن کیویں اپنا خیال رکھیے؟ ہن 30 سال ہو گئے نیں اپنا خیال رکھدیاں۔